بیکار نہ سمجھیں ہتھ دیاں لیکاں، ہر لیک نوں پرکھ کے ویکھیں۔ بیکار نہ سمجھیں ہتھ دیاں لیکاں، ہر لیک نوں پرکھ کے ویکھیں۔ اوئے سارے ٹھیک وی بالکل ٹھیک نہیں ہوندے، کسے ٹھیک نوں پرکھ کے ویکھیں۔ تے سارے شریک وی اک جیہے نہیں ہوندے، وسنیک نوں پرکھ کے ویکھیں۔ او کئی وار تصدیق وچ فرق آ جاندا اے، تصدیق نوں پرکھ کے ویکھیں۔ بڑی مہربانی سر، بہت شکریہ سائیں، سلامت رہو۔ مینوں فرمائش ہے، دوبارہ سنانا۔ ہر وار تصدیق وی ٹھیک نہیں ہوندی، تصدیق نوں پرکھ کے ویکھیں۔ میں اس واسطے گل آکھی سر، کئی واری تصدیق کروان والا ٹھیک تصدیق نہیں کرواندا، حالانکہ حقیقت اونج نہیں ہوندی جیویں تصدیق کران والے نے تصدیق کرائی ہوندی۔ میں آہنا بیکار نہ سمجھیں ہتھ دیاں لیکاں، ہر لیک نوں پرکھ کے ویکھیں۔ اوئے سارے ٹھیک وی بالکل ٹھیک نہیں ہوندے، کسے ٹھیک نوں پرکھ کے ویکھیں۔ تے سارے شریک وی اک جیہے نہیں ہوندے، وسنیک نوں پرکھ کے ویکھیں۔ او کئی وار تصدیق وچ فرق آ جاندا اے، تصدیق نوں پرکھ کے ویکھیں۔ ایہدے نال ہی لگدا شعر میں اک سناندا جاواں، بڑا پرانا شعر میں بولیا، مینوں بہت زیادہ فرمائش میرے شاہ جی ہوراں دی کہ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، بڑی اوکھی گزردی ہے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ غریبی وچ پتہ لگدے سجن کھوٹے تے کھریاں دا، مقدر ٹھیک ہوون تے نتارے ٹھیک نہیں ہوندے۔ چھڑا کے انگلی بچپن وچ ایہہ پیو میرے نے آکھیا سی، توں ٹر اپنے قدماں تے، سہارے ٹھیک نہیں ہوندے۔ جداں قسمت نمانی دے ستارے ٹھیک نہیں ہوندے، تداں اوکھی گزردی ہے، گزارے ٹھیک نہیں ہوندے۔ تے میں ایہدے نال اک شعر بابا جی قصور وند دا سنانا چاہنا کہ ہر کسے نوں کسے تے مان ہوندا اے، ہر کسے نوں کسے تے مان ہوندا اے، کسے نوں مان ودھیریاں پتراں دا۔ کئیاں نوں مال تے دولت دا مان بڑا، تے کئیاں نوں مان اے گھوڑیاں شتراں دا۔ تے عقل علم دا کئیاں نوں مان بہتا، کئیاں نوں مان ودھیریاں ٹکراں دا۔ قصور وند نوں مان اے تیرا مولا، ہر وقت گزاردا شکراں دا، ہر وقت گزاردا شکراں دا۔ تے اک شعر دے نال سناندا جاواں، مینوں بڑی فرمائش سی کہ بد نسلے سجن خدا دی قسم اے، کدی توڑ نبھا نہیں سکدے۔ او ساری زندگی کیتیاں نیکیاں دا مل بالکل پا نہیں سکدے۔ تے پاویں سر تے چاڑھ بٹھائی رکھیے، ایہہ کر قطعاً وفا نہیں سکدے۔ سچ گمن یار سیانے آہندے نیں، کتے کھیر پچا نہیں سکدے۔